اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوستو، اج ساڈے کول موجود ہن پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری، میرے وڈے بھائی جناب محمد علی قمر صاحب، اور انہاں دے نال موجود ہن پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری محمد اسلم صاحب۔ قمر صاحب، اسلم صاحب، توجہ کریسو شعر تے۔ جی، ارشاد۔ سر جی، کہ چن عید دا عید تے چن چڑھنا اے، چن چڑھن توں پہلے آ ونج۔ واہ جی واہ، واہ۔ پئیاں چن توں سکدیاں اکھیاں نوں، چن پیار دا جام پیوا ونج۔ واہ واہ۔ اور توں چن ایں میریاں عیداں دا، واہ۔ میرا چن ہک کرم کما ونج، چن واسطہ من اسے چن دا، بس رلے زمن دے عید منا۔ واہ جی واہ۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ جی دوستو، میں ہن دعوت دیساں اپنے پہلے مہمان شاعر نوں، پیارے بھائی، بھائی محمد علی قمر صاحب، اور توجہ رکھنی ہے، انشاءاللہ بڑا مزہ آسی جی۔ جی قمر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام اہل ذوق بھائیاں نوں میں ناچیز محمد علی قمر دا محبتاں بھریا سلام ہووے۔ اور میں بہت ہی زیادہ شکر گزار ہاں اپنے بھائی ڈاکٹر قمر عباس زمن صاحب ہور دا، بسم اللہ، جنہاں نے میں ناچیز نوں عزت بخشی۔ تے زمن صاحب۔ جی جی، بسم اللہ۔ اسلم صاحب۔ جی بھائی۔ سائیں، دوہڑا عید دا۔ جی جی، ارشاد، ارشاد، بسم اللہ۔ کہ اس واری ویکھیں قمر دا چن۔ اسلم صاحب۔ جی جی۔ جی۔ اس واری ویکھیں قمر دا چن، چن عید شوال دا چڑھسی۔ واہ، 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 واہ جی واہ۔ اے وی پک اے شب عید فطر، تیرے ویہڑے مڑ آ وڑسی۔ واہ، کیا بات۔ اس واری ویکھیں قمر دا چن، چن عید شوال دا چڑھسی۔ واہ واہ۔ اے وی پک اے شب عید فطر، تیرے ویہڑے مڑ آ وڑسی۔ واہ۔ تے کوئی کرسی خوشیاں لگدیاں وچ، کوئی ہجر دی اگ وچ سڑسی۔ واہ۔ او جدے ٹر گئے وارث دنیا توں، او بشر وی عید تاں پڑھسی۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ بہت اچھے۔ بہت اچھے، بہت اچھے۔ کہ کسے ویکھ کے عید دا چن دسیا، تیرے لگدے وطن توں جاؤ اے۔ واہ جی واہ، جی واہ۔ ہن علم غریباں رل ونجنا اے، کیوں جان کے ظلم کماؤ اے۔ آہا۔ تے سنج کر کے میریاں دیساں دی، اڈے ونج کے جشن مناؤ ہن۔ پورے سال دی آس آہی کملے نوں، دھنگی قمر دی عید ونجاؤ ہن۔ کیا بات ہے، کیا بات ہے، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ جی ماشاءاللہ، بہت ہی اچھی حاضری دے رہے ہن۔ ہن انہاں توں بعد میں اگلے مہمان شاعر نوں دعوت دیساں، پنجابی ادب دے بہت ہی خوبصورت لکھاری جناب محمد اسلم صاحب۔ جی سر۔ بڑا مشکور ہاں تہاڈا۔ جی، تابعدار۔ تساں ناچیز نوں عزت بخشی۔ تابعدار۔ اللہ پاک سلامت رکھے تہانوں، بھائی قمر صاحب۔ جی جی۔ اللہ واسطے چن کمزوریاں نوں اج روندیاں چھوڑ کے ونج نہیں۔ ہائے ہائے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے، بہت اچھا۔ اللہ واسطے چن کمزوریاں نوں اج روندیاں چھوڑ کے ونج نہیں۔ اچھا۔ پکے وٹے ہوئے دھاگے الفت دے، ہک لاگ تروڑ کے ونج نہیں۔ واہ جی واہ۔ تینوں ویکھیے نہیں تاں مردے ہاں، مکھ سوہنیا موڑ کے ونج نہیں۔ ویہڑے بھرے ہوئے اسلم سنگتاں دے، حقہ شوہ وچ بوڑ کے ونج۔ واہ جی واہ، واہ، بہت اچھا، بہت اچھا۔ واہ۔ دوستو، شعر تے ذرا توجہ کریا۔ بھائی قمر صاحب، قمر صاحب۔ جی، بسم اللہ، ارشاد جی۔ میری منت اے نکھڑ کے لگیاں دے، دلوں سانگے قطعاً مکائیں نہیں۔ واہ، واہ۔ واہ جی واہ۔ میری اکھ سدھرائی دا دور ہو کے، اکا نور حضور ونجائیں نہیں۔ کیا بات۔ تے مینوں وچ کنعان دے تا زندگی یعقوب دے وانگ رلائیں نہیں۔ واہ۔ لج لازمی اسلم پیار دی پالی، نبھے وقت نوں لیک لوائیں۔ واہ، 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 کیا بات ہے، بہت اچھا جی، بہت اچھا، بہت اچھا۔ چن چڑھیا عید ہوسی، اللہ دی اللہ جانے، خوشی کدے نصیب۔ کیا بات ہے بزرگ۔